کر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور فرمایا ابو ہریرہ کینے مارے ہیں کینے ظلم کیتے کہندے یا رسول اللہ میری سگی اماں منو مارے ہے کی گل ہے آکھ لگی کلمہ چھڑ دے قرآن دی تعلیم چھڑ دے محمد پیغمبر دا ساتھ چھڑ دے اس واسطے میں نو مارنا شروع کر دیتا ہے حضور فرمایا ابو ہریرہ پھر واپس کیوں آ گئے آکھ لگا یا رسول اللہ ساریاں واسطے دعاواں کر دے ہو آج میں درخواست پیش کرنے واسطے ہیں میری اماں واسطے بھی ہدایت دی دعا کر دے سبحان اچھا یا رسول اللہ میری اماں واسطے دعا کر دیو حضور صلی اللہ علیہ وسلم نے رحمت والے ہاتھ اٹھائے اللہم اہد ام ابی ہریرہ میرا اللہ ابو ہریرہ دی اماں نو کلمے والی دولت نصیب فرما دے او میرا اللہ ابو ہریرہ دی اماں نو بھی ہدایت نصیب فرما دے اج کسے دی اماں واسطے دعا عبدالعزیز حسانی کردے نظر آندا ہے اج کسے دی اماں واسطے دعا مولانا شہید عمران عارفی صاحب کردے نظر آن لیکن صحابہ کیڑے خوش نصیب نے انہاں واسطے دعاواں آمنہ دا لال کردا ہویا نظر آندا ہے جنوں رب لقب عطا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ حضور صلی اللہ علیہ وسلم نے دعا دے ہاتھ اٹھائے اللہم اہد ام ابی ہریرہ او 10 چک والو 13 چک والو بخشل خان والو حاصل پر والو ذرا توجہ کرنا میں پہلے آکھیا سی اج میں بڑی تیز تے برق رفتار تقریر کراں گا سمجھن دی کوشش کرنا توجہ کر حضور نے دعا دے ہاتھ اٹھائے حضرت ابو ہریرہ دوڑدا جا رہے بھجدا جا رہے ایک صحابی دی ملاقات ہوئی آکھنے لگا ابو ہریرہ اج بڑی تیزی نال جا رہی ہے کی گل ہے آکھنے لگا ہٹ جاؤ اج میں ویکھنا چاہنا جو ماں دے دروازے تے بیٹا پہلے پہنچ دے یا مدینے والے محمد دی دعا پہلے پہنچ دیئے سبحان اللہ توجہ کر وہ نبیوں میں رحمت لقب پانے والا حضور صلی اللہ علیہ وسلم نے ابو ہریرہ دی اماں واسطے دعا کر چھڑیے ابو ہریرہ جب دوبارہ اپنی اماں دے دروازے تے گئے اپنی اماں دے دروازے تے کھلوتے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے بسم اللہ الرحمن الرحیم وسیق الذین اتقوا سبحان اللہ میں جتھے کاری ہوں میں نے تو قرآن صحیح پڑھنے دی کوشش کردا ہوں میں نو حالے تک کاریاں تو ڈر لگدا ہے ہاں جی یہ جدوں مار دینا ہو مکہ یا کوئی زبان کچھ اور کہندے میں آپ ہی ڈردا توجہ کر کوشش کردا میں صحیح قرآن پڑھاں اللہ دا قرآن آدھا ہے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا سبحان اللہ حتی اذا جاؤوا وفتحت ابواب اچھی کا ذرا سبحان اللہ حتی اذا جاؤوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین قرآن پیا پڑھدا ہے ماں دے دروازے دے بیٹا ابو ہریرہ قرآن دی تلاوت کر رہا ہے کافی دیر ہو گئی ہے اور حضرت ابو ہریرہ دستک دی اندر آواز ہے من دقل باب کون اگلا اماں تیرا بیٹا ابو ہریرہ دوبارہ تیرے دروازے تے تیرے دیدار واسطے آ گیا ماں کہہ دیا ابو ہریرہ ٹھہر جا ابو ہریرہ رک جا او میں تینوں کل ماریا ہے راتی منو چین نہیں آیا منو نیندر نہیں آئی جو میں اپنے بیٹے نو کیوں ماریا ہے کیونکہ ماما نو اپنے بیٹا نال بڑا پیار ہوندا ہے کہندی بیٹا ٹھہر جا اج میں بھی تیری گل من لئیے میں غسل کر دی پیاں تیاری کر دی پیاں میں بھی فیصلہ کر لیا ہے جو زندگی وہی زندگی ہے جڑے تیرے یار محمد دے قدماں دے اندر گزر جاوے سبحان اللہ توجہ کر حضرت ابو ہریرہ دی اور توجہ کر ابو ہریرہ دا سفر کم آ گیا ابو ہریرہ دی تلاوت کم آ گئی ابو ہریرہ کدی آخدا یاسین والقرآن الحکیم کہتے ابو ہریرہ اپنی گھر دی چار دیواری دی اندر اج گھر دے وچوں کنجراں دی آواز آ رہی ہے اج گھر دے وچوں قوالیاں دی آواز آ رہی ہے او گھر نو سینما گھر بناون والو حیا کرو اور جدوں میں مکے دی سرزمین نو ویکھدا جدوں میں مدینے دی مطالعہ کردا تے صحابہ دے گھروں تے قرآن دی تلاوت دی آواز آ رہی سی جدوں میں کربلا دا منظر پڑھدا تے کربلا دے خیمے دے وچوں قرآن دی آواز آ رہی سی اج تیرے گھروں کنجراں دی آواز آ رہی ہے اج تیرے گھروں گانیاں دی آواز آ رہی ہے اج تیرے گھروں امیاں قوالیاں دی آواز آ رہی ہے توجہ کر خدا دی قسم ہے اے قرآن دا شان پھر قیامت والے دن ویکھے سبحان اللہ سبحان اللہ رضی اللہ تعالی دروازہ کھول گیا اندر تشریف لے گئے ماں پوچھنے لگی ابو ہریرہ ایک گل دس
او کون ہے؟ بولو تو صحیح، سبحان اللہ سبحان او اللہ کون ہے؟ سبحان جن دی خاطر دن رات سفر بھی کردا ہے، جن دی خاطر میرے تھپیڑے تے تھپڑ بھی برداشت کر کے تے مینوں کوئی جواب نہیں دیتا، جن دی خاطر سردیاں دے موسم دے اندر میرے دروازے تے کھلو تے قرآن پڑھدا نظر آندا ہے، او کون ہے؟ ابو ہریرہ فرمایا او کون ہے؟ لگیاں توڑنے بھائی جاندا ہے۔ سبحان اللہ یار اصل کلام تے میرے بھائی عربی سے اپنے سنان کے پر مینوں کدے کدے تھوڑا جیا عادت ہے کہ دو شعر پڑھن دی، کون سبحان اللہ توجہ کر، کون؟ حضرت ابو ہریرہ فرمایا کون؟ میرا آقا لگیاں توڑنے بھائی جاندا ہے میرا سونا نبی، لگیاں توڑنے بھائی جاندا ہے میرا سونا نبی، اے مندیاں نو گل نال لائی جاندا ہے میرا سونا نبی، رب نے دتیاں ادھر بھی کر دو پر انہاں دا بھی حق بندا ہے، اگر پکھے نو پھیر پر اونچی کہو نا سبحان اللہ، اے تے ساڈی مجبوری، اگر مجبوری نہ ہوندی اسی تھوڑے پکھا پھیرنا سی کوئی، اونچی پرا کر دے، اونچی کہو سبحان، کون؟ یار بولو تو صحیح، سبحان اللہ لگیاں توڑنے بھائی جاندا ہے میرا سونا نبی، لگیاں توڑنے بھائی جاندا ہے میرا سونا نبی، اوے مندیاں نو چنگیاں نو گل نال لائی جاندا ہے میرا سونا نبی، رب نے دتیاں اونوں شاناں، رب نے دتیاں اونوں شاناں، رب نے دتیاں اونوں شاناں، او گنگیاں نو پیا دے وے زباناں، اوے پتھراں نو کلمہ پڑھائی جاندا ہے میرا سونا نبی، اوے پتھراں نو کلمہ حجراں نو کلمہ پڑھائی جاندا ہے میرا سونا نبی۔ توجہ کر، رکھ لگے نبی نو نہیں من دے، آکھ لگے کون؟ آگے کاری مقصود دی جماعت، اے حاجی محمد افضل صاحب دی جماعت، آگے نبی نو نہیں من دی، کملے اسی ہور کی نو من دے ہیں؟ نبی نو تے من دے اسی ہیں، وہ سادہ سی عطا اللہ شاہ بخاری جنہیں جینا کاٹ کے محمد دی ختم نبوت دا نعرہ بلند کیتا سی، وہ سادہ سی غازی المدین، اچھی کہہ دو ذرا سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا من دے ہو؟ میں کہ ہاں، کنہ من دے ہو؟ میں کہ کملیا میں بولا تے تھکا نکلن، میرا نبی بولے تے قرآن دی آیتاں نکلن، میں نو پسینہ آوے تے میرے کپڑا جو بدبو آوے، میرے نبی نو پسینہ آوے، مکے تے مدینے دی گلیاں چو خوشبو آوے، میں اشارہ کراں تے بحث چھڑ جائے، مذاق بن جائے، میرا محمد اشارہ کرے تے چونوی دا چن اسمان چھڑ کے محمد دی گودے چاہ جائے، اوے کملیا جڑے کمرے دے اندر میں بیٹھا میرا کمرہ، جڑے کمرے دے اندر تو بیٹھے تیرا آفس تے تیرا دفتر، لیکن جڑے کمرے دے اندر میرا محبوب آرام پیا کردا اوتھے لکھیو ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، سبحان اللہ سبحان